حسین کا پرواز کیوں مسلم کے سر سے جا کے بڑی دیر ایک ہاتھ کڑی وچ قیدائن ہو دو نبوی دین ہو ہے کمر امام دینون وانگو کی سنیا درد کرے بابا ٹور کمر اللہ دارو عجیب قافلہ مہاری بھی رونے اٹھاں دے اتے بن پلانا اٹھاں دے مزدوراں بھی رونے اللہ دارو سید سجاد تے باقر دے ہتھاں دے وچ ہی ہاتھ کڑیا سفر کرنے جوالی شہزادی نہیں آج کربلا دی قیدن سلام کرنے راوی جدا قیدیاں دے وہ آئے نجف دے کول کچا کھائے دیکھ کے روزہ بابے دا وہ دکھی زینب روفر کیا دیئے وہ تُسا لکھا دیا قیدہ چھوڑے دے ہاں اے پیا یاد زمانہ آب تو صدا باش خدا دے کوئی نہیں وارث جیڑا قیدہ آن چھوڑاوے عزادارو قافلہ روانہ ہے بابے علی دے نجف دا سلام کیتا ہے انہوں شمیر دے عمر سادہ دے سجاد سارے کل وقت زیادہ کوئی نہیں انہا معاملہ دی مہار جلدی دے نال سکھ اجن تھوڑی دور گئے سید سجاد کیا دے دے سجے پاسے دے نال دور تازیاں قبرہ بڑیاں پیان سید سجاد کڑیاں کوئی کے باغے کو نال لا کے انہا دور تازیاں قبرہ دے آئے کیا دے دے کوئی مستور ہے جڑی قرآن پڑھ کے پڑھ دی بیٹھی ہے سجاد علیہ السلام علیکہ یا جاریت اللہ این مزدور میں سر جٹ چاہتا ہے کیا دی دے پاسے دے کیا دے والکہ السلام سجاد دے کیا دے مزدور اے دسا تیرا نام کیا ہے اے قبرہ کیا نہیں ہے اے مزدور اپنی جاب بھیڑی گئی ہے میرا نام ہے بھائی حسین بطول دی قبرہ کہنے ہو ایک قبر ہے حضرت مسلم دیوہ بھئی قبر والا ہے ہاں ہو وکیل بڑا کے کوفے بھیجا آج حسین بطول دے کوئی جناب مچھڑیاں تبارے کیا دے قیدی تو بیمار لگ گئے تیرے آنکھیاں رنگ تبدیل ہے تیری کمر نوار کے تو ٹردان ہے اے لجپالاں دے قبرائیں نیتھا دعا مانگ اللہ تعالیٰ تے کو شفا دے سی سجاد رے کیا دے مسائب مزدور تو سچا دی اے صاحب مستجاب الدعا ضرور لیکن میری مردنا غیرت میں قبر دے کنیا تک رونا راسا عزادارو انہوں غازی دے بھڑنگیاں جناب رقیہ دے دیاں مسلم دے دیاں نے سنے نا سارے بابے دی قبر جلدی دے نال سجاد دے کول ہے تے کیا دن سجاد اے تا بابے دی قبر بابا اکلا نا اندے کل پوچھ سارے بھرا محمد ابراہیم دی کیڑی جات قبرائیں انہاں دا کوئی حال ہے پوچھنا پوچھ سردار منا تے بومبے رسماہن تھیاں تو میں مر دریا
رب جانے پردیسیاں دے دیکھا کتھے قبراں ونیا بڑیاں ہادی عید روز کرے بھرا ظلم دا پانی پی گئے آزادارو ہی گنڈڑی کندورا دیتا ہے جڑا سجاد دے ہتھاں تے رکھ کے آدیے اے انہاں معصوماں دی ماں دی امانت ہے جڑے لے آخری ویلے دتے سجاد نے جڑا زنجیراں والے ہتھاں دے نال گنڈڑی چھولیے آزادارو کوئی بئی چیز قومیا دو خون آلودہ خوب کرتے نظر آئے جڑے ماں نے ہاکیاں عید آوے تا عید تے سمجھ گئے نہیں تا کفن نجات پوائے مسلمانہ نے او کرتے بھی کفن نجات نہ دیتے انہوں شمر کمینہ سجاد دکان دے ظلم دے 17 تحریر کر کے آدھے سجاد سارے کل وقت کوئی نہیں بازار سج گئے جلدی کر مامل ٹور آزادارو سجاد نے قبرہ چھوڑیاں مامل ٹورے تھوڑا دور اگو تے گئے سجاد دیکھیا جو رات جاری تھی گئی ہے انہوں موری مامل تو آواز آنی ہے بچرا سجاد رک کیوں گیا ہے تیرے اکھیاں دا رنگ کا تبدیل کیوں تھی گئے انہوں سجاد نے کیا دے پھپی دعا کرے کوفہ گیا ہے کوفہ نہیں منی مقتل گاہے ذرا بچڑا روک بہائے تو میں مسلم ویر دا ماتم کرے سونا کافر دا سالا کیا کیسے ہو میں تو پیو مانگو بولن دے تینا سجاد سمجھ بازارے تو میں زینب نہیں آج غازی رات نہیں پتار بیمار آزادارو زمانے دی دستور ہے اگر کوئی ماں ہوئے کم سن پتر بھی نال ہوئے نا چاہے بھیڑ علی جھار دے ونجے ہو پتر دلاسا دیں دے اما فکر نہ کر میں تیرے نالا رب کعبہ دی قسم کوفے دی سرزمین تے علی جدید قدم ہے جدا بدماش ریٹھن سجاد کو حوصلہ دے کے دیئے سجاد گھبرانا میں پھپی تیرے نالا آزادارو کوفے دی کوئی گلی کوئی بازار ایسا نہ جتھا علی دی دھی نے چادر نہ منگی ہوئے مسلمان نے چادر تا نہیں دیتی پتھر ضرور مارے آزادارو انہوں بدماشاں دا بھیڑے بازار دے بیچین کیا دے دن سامنے دارالعمارہ دے اتے مسلم دا سر رہا جدا مولا حسین دی سانگ تے مسلم دی دید پئیے نا مسلم دے سر نے پرواز کیتی ہے ہر کہنے مسلم دے سر کو آندہ دیتا ہے لیکن جڑے رنگ دے بیچ غازی دی بھیڑ نے آندہ دیتا ہے انہیں کہہ نہیں دیتا انہوں رو کیا دیئے آلیا مسلم بھی آدھا پہ تے میرے سر تے چادر ہی کوئی نہیں ہوں دیا انتظار چین بابا سرے کولاسی غازی دی بھیڑ انتظار چے بابے دا سر میرے کولاسی نہ دیا دو گیا نہ زوجہ دو گیا سرسو آزادارو مسلم دا سر گن گئے جڑی سانگ دے ہوتے حسین دا سر رہا ہے نام کبر دا ولنا چھاوے تے میں کو ہوئی دے کہا پیسا چھا میں مان گیا ہوئے مارا میں اور میں کو ہوں گلنا مسلمان ہے مولا ترے اکبر دے وڈے ارمان انہوں حسین دے اکبر دی مکان دے میں کو مہمان ہو دی مکان دے امولے حسین دے کیا دے مسلم میں کو پتہ ہے تیرے بچڑے ظلم دے نال کس گئے ہو آتے کو میں محمد ابراہیم پرشانے نہ ہوئی پترانی پیدا ہے ممنون حسین احسانوں گا جے چھولے چاکے کیتے حرمن آزادارو جدا مسلم دے سر نے حسین دے سر دا سلام کیتا ہے آزادارو اجن ہوا دے وچ مسلم دا سر رہا یا مسلم دے چھوٹے چھوٹے دیا ماں دے کول گئے تے کیا دن اما اگر اجازت ہوئے تا سبابے کوئی بازار وچ سدوں یا کوئی نہ بسم اللہ میرے لال بابا جی اللہ تصور جتنے آزادار بیٹھے دوسرے دی بازار دی پہلی روایت پڑھتا جتنے مومن سادات بزرگ بیٹھے
بڑا روان والے مسلم دا سر پاس آیا جتا اکبر دے بابے دا سر آدھے مولا گری جالت نے مانے دیا بیار چواتن باگو سنے دیا بیٹھے آدھے مولا دیا ہر گئے پیاریا ہونے صاحب اولاد بیٹھے حسین اجازت دیتی ہے مسلم دا سر دیا بھی جھولی چایا دیا بابے دا چہرہ چمنے کوئی آدھی بابا سارے خیمے سڑ گئے کوئی آدھی بابا سارے بھراوان دا حال دے جتنے ردار بیٹھے رونا لے دعا منگنا شالہ جملے دا واسطہ اگر پردگار کو دکھ نہ ملے حالے دو گالی چاہے یا مسلم دی وڈی دی تربی ہے آدھی بابا جلدی ساری چھوڑی چھوڑیا مسلم آدھے بڑی دی حالت اگالی نہیں تھا آدھے بابا سامنے میں مامے حسین بسر حسین سکینہ جوڑی نہیں کری آدھے بابا کدا تمہیں چاچے مسلم دیا بنال لٹا آدھا ماری جوڑی چاوے اجرکم اللہ جناب سیدہ مکہان قبول فرماوے آدن بابا سکو شرع ماندی ہے سکینہ سکھ دیو ہے تو ساری جھولی دے وچ آوے ادا دارو انہوں بدماش جمع ان خوشی دے شادیانے وجدے پائن یا اعلان تھیے جنہاں نے علی کولو بدلے گننے ہوئے علی دے دیاں آ گئیں انہوں بدماشا نہ دینے لے رشوت ہے انہوں عالیہ دے کیا دیئے سجاد خالی بازار دے وچ نہ دیکھ مکانہ دی چھتا تے بغیرہ توڑتا چڑھ گئے ہتھاں دے وچ خمس تے پھول کیتی کھڑے ادا دارو انہوں بھیڑ ودیے بھیلی دے سر تے چادر کونی انہوں جناب حسین دے سر نے سانگ دے اتے تلاوت شروع کیتی ہے ای رش دے وچ ہی کی صحیح جننا تاریخ وچ سالے ملنے او بھی کھڑا جنی ہک کم سندھیا جیڑی اکھی کو نہ بینا ہا دیکھ نہ سکتی دیکھ کیا دیے بابا تو دادا میں عیسیٰ نبی سوڑی انجیل پڑھدا اللہ جانے کوئی ولی ہے یا نبی ہے قرآن کیڑا سونا پڑھدا پہ میں کوئی دے کول گنوان دے کیا دے بچڑا اندے کول نہ گنوان دا بدماشان دا راشے آدھیے بابا میں کو مستور سمجھ کے رستہ دے چھڑے سن میں کو گنوان ای دھی دا ہاتھ نہ دارو جتنے اولاد کی آلے بیٹھو اس آلے سیدی دھی کر دی ہوئی ہے منظر ورد چرکڑا ہے روانہ لے کوشو دا بازار جدا حسین دے سر نسان دے نیڑے ہے اکھیاں کا ہاتھ کرنا جتنے بزرگ بیٹھے ہوئی آسمان کو لکھا آدھے کاریا جھکو دے دیا اتنا سونا قرآن چھوڑ دیا روان لے آدھے کے لکھ دبایا تھا آدھے کاریا اما کو سونا قرآن سنا ہویا غریب سر نسان کو جھک دیئے حسین خون دا ہی کا قطرہ ایدے کیا دے بوچھیا گا نور مل گیا کیا دے دیئے کوئی کاری نہیں تلیل نوبے بھی چنگے کوئی غریب سر جینا چہرہ زخمی ہے اجرکم اللہ کوئی وال لگ دے پایا کھا رو پیا دیئے کوئی نبی لگ دے یا کوئی ولی لگ دے میں کوئی عزت حسین دی قسم روایت آدھر معصومان دید کی دیئے سامنے کو چھوٹی جئی بچیا جیدے حفاج رسیانا جیدے کناش خون پیا وگا سالے دی دھیت دم چاہتے معصومان دے سامنے لیے آدھی معصومان رو جتنا مرد ہو ایک حکیم کو مزے کیا جیدے خیر شفا آدھی دسا معصومت دا مار تیرا سکونہ بیٹھو باشفا اول روتا دیا لیا قبر دی جاگیر برائنا کش میرے تنا جو مرمہ پی دیلا اجرکم اللہ آدھے میں کو کربلا ظلم دیا سالے سیدی دین رکھار سامنے کو کہہ دیئے جڑا رات کھڑا روگا رو کے آدھے معصومہ جڑا رات روگا کھڑا کونے رو کے سکینہ آدھے مانا وطا پھرا سجاد ہر سالے دی دین قدم چاہیا دے کہہ دی سارے چاہیا مد پاس دیکھیا سجاد سار چاہیا سالے دی دین آدھے تو سب ہوئے پہ
تو مسلمانیا تیری مرض نہ تیرا کتنے ہزار بیٹھے سجاد رے کیا جتھی ماں تیری میرا یار تاوی چلیا رکھیا رنگا بدلا بٹھو زور دے کاتے آدھے معصومہ میری مرض نہ غیرتے بازار کجا علی دی دھی کجا ادا دارو ان شرابیاں دے مجمع دے وچ سفر آندے کرے نے یا سکینہ دی آواز آندی پھپھی میں کو ترے دیواراں دی تر سے تے کوفے کول پہلے آکھا کوفہ آسی تا پانی دے سا پھپھی تا بدماشاں دا رش ہے گرمی زیادہ ہے ہماری گردن والی رسی سخت ہے میں کو پانی منگا دے ادا دارو اے نوری محل جڑے گھر دے وہ کھڑے ہیں او حبیبہ دا گھر رہا حبیبہ بھی شاگردہ عالیہ دی ای کو یاد ہے علی دی دی میں کو آقا حبیبہ کیا دیا دی امداد کری دیئے تماشا نہیں دکھیندا این سنے نا جو معصوم آتی ہے میں کو پانی چاہی دے اے اپنے کنیزہ کو آتی ہے ونجو پانی دے جام جا جناؤ این اپنے ہتھاں دے وچ پانی دا جام جاتا ہے ٹوڑ دی سکینہ دے کو لئیے آتی ہے معصومہ میں تیری گال سن گی دیئے کوفے دے بازار دا مسائب سننے بیٹھے حبیبہ نے پانی دا جام چاہتا ہے سکینہ دے سامنے آئیے سکینہ پھپھی دے پاسے دکھی ہے رو گیا دے پھپھی آکھے حبیبہ کو پانی کنا عالیہ نے اجازت لیتی ہے سکینہ دے ہتھاں دے مدت تو بعد پانی دا جام آیا جتنے حضردار بیٹھے سکینہ رو گیا دی حبیبہ نبی دی شریعت آدھی ہے اگر کہے تو پانی دو ان کو دعا ضرور کرے آج حبیبہ نسا اتا جی کوئی دعا را دی ہے میں دعا منسا آدھی مجھے دعا پہلی دعا شالا پہلی عمر کا کوئی یقین نصیب ہے جتنے وزار بیٹھے معصوم آدھے دوجی دعا کے لیے روئے گیا دی شالا میں تجھے نبی نے عرب تھی معصوم آدھے میں امین آدھیا اچھری بازار تا گوزان اب میرے غربت سنیے غربت سنیے روڑا میں جنالیا کا نام آیا حبیبہ یاد یہ کیا جنن ہویا بل پچھا کجا کوفے دا بازار کجا زہرا دی بھی دنا روڑا میں سکینہ دے ہتھاں دے پانی دا جام آیا سین معصومہ دی وفات صدقہ آپ نے پیتا جڑی جات باکر تے سجاد کریا پھرا تے کریا تے پانی پایا حبیبہ یاد یہ معصومہ پیدی کیوں نہیں ہے روتے آج حبیبہ تیرے پرائے پھرا ہونا ایک نسین سان لگیا تو گل چھپی رہا تجھے براج رکھا دی ہویا اگر دیکھے چرا دے واجرکم اللہ جناب سیدہ مکان قبول فرمائے جڑے عزدار بیٹھے پرددار بلنگا بسری بیٹھے حبیبہ یادی معصومات دامر زخمی ہے تر چہرہ زخمی ہے آدھی دسا کچھوں دی وسنی روگ آدھی دنا وسنی مدہ وطن مدینہ کتنے عزدار بیٹھے حبیبہ نے قدم چاہیا آدھی مدینہ کیڑی جا سکینہ آدھی محلہ بن ہاشم حبیبہ نے چادر لہیا آدھی جلدی نسا تر بابے بنا کیڑا سکینہ آدھی وقاد شاہ حسین دیا آدھ عمر سامنے پر گیا کہ کچھ پتھر پر رگ گیا رو رہتے آدھی مادی پتھی زینب زہران اجرکم اللہ سوائے غم اہل بیت کوئی غم نہیں نصر دی منگلہ پایا حبیبہ نے چادر رہی آدھے اصحاب کے قدمہ پہ بھاڑ پہیا آدھے جو تو علی دی دھیا نہ کچھ دی تک رسیاں کار پوایا نہ کچھ دی تری چادر کن گئی یہ رسالہ کن گیا ہے اجے دیا ملیا نہ پکے حال پرایا پسکھایا رے گیا دیا میں دیتی پیا بازار در لو تیرے پیسے ملے جڑا پندر نظام نہیں میں کو پاس نظر روڑا میں
دارا دے حصے دے جدا عمر بھی بنیا کے شاہ نسیات دال مالا گاوی تن گا والی دنیا گا آریا کچھا میں بھول گئے بڑی سار ہو گیا کہ مانے مک گئے ماں اے میرا لادے جدا شام آدھیے غازی بازو کٹا کے جھڑ پیا میرے بیراما 18 والے مان مک گئے میں قیدی بن کے کوفے آ گئیاں آزادار انہوں گالی تھی دے پین یا عمر ساتھ تے شمے رہن سجاد تے ظلم کیتے اولے حسین دے سر نے پرواز کیتے حبیبہ دے پاس دیکھ کیا دے حبیبہ وسدہ ویلا بھی دٹھا بھی آج اجڑ کے دوجی وار میری بھیڑ ترے کوفے چل گئی چھواری شارت دے وچ میری بھیڑ دیا مدد وہی کہا شہزادی کوفے آج عزت رعیت ازادارو انہوں قافلہ بدماشاں دے ہجوم وچ ٹردا ودا لوگ پتھر مرندے پین علی دے دھیاں دے سر زخمیاں این ہجوم دے وچ ایک مزدور آ جیڑی جا دے اوتے سانگاں دے سر سوار انا ایک سر کڈے دی دیکھ کیا دی اللہ جانے کہ دی جنگے اندے کوئی جوان کونی کوئی ضعیف ہے کوئی بڑھڑا ہے کوئی بچہ ہے اللہ جانے مسلمانہ نے کیڑا ظلم کیتا ہے ازادارو سانگاں کڈے دی دے دی ایک ایسی سانگ تلے آئیے کھڑ نہیں سنگی انہیں مٹیا تے بے کیا دیئے میں دعا منگ دیا میں کو پتہ کوئی نہیں ہے یوسف قلوی سوڑا سارے سجاد دے پاس ہے کہنا ہے سام تے جانی ہو مسئلہ دی پئیے ایک مسدور دا پورا لے جدیاس ہو کی دیکھ کے گسرا یہ بچڑا تیری دی امڑی چپ کر گئی ہے ہو میں کو مار کھلوئی بگر دی کیڑے رنگ بچھ جی ازادارو جنانی مستور نے سجاد کل سوال کی دینا جن سجاد جواب نہ دیتا جو ایک چٹے سارا لی بی بی دا واز ہے جن دے سر دے اتے وجہ دی سازی داری لابی پئیے تئی ساگ تے میں دالال کوئی کو پھپیاں پال برکا اس عمر تھا کوئی سینے وچ پھل بچیدا تے میں ڈٹھا اکھیاں دے نال کوئی سینے والی رات دے رنگی کھڑیاں سارا ازادارو اے مستور ایک سر کو دے دیئے ازادارو ٹردی اون سانگ تلے آئیے جتا 6 مہینے جتنے ازادار سکتے دعا منگنا ہے جملے دا واسطے مولا حیاتی والے پتر دے وہ سانگ رٹھا جتا رباب اصل دا سرا ای ماتم شروع کیتا آگے تاری عمر میں حوال نہیں کچھ رہے روڑا لے حالے لگی کچھ دیا یا سوار نے چھوٹا لاب کھولے رباب دلالا دا میں نالا کسے جدو پانی مگیا تے واسطے میں خدا دا رو کے آدھا بھول سکوے میں کو بھیڑ پڑی دے گالے پومن آدھے میرا جرمی ہوئے داری زہرا دے حق میر پانی کیوں چند گھٹ پانی دے منگے ہم ازادارو اے قافلہ اوکھے انداز دے وچ ٹردا سفر کردا دربار ابن زیاد دے وچ آئے دعا منگو کوئی شہزادی اجڑ کے ہو دربارہ چ قیدی بن کے نہ آوے 900 کرسی لگدی پیا لوگ کہہ کے مرنے پیان ایک رسی دے وچ آل مستور آل محمد دے مستوراں کہہ تھی کہ کھڑے ہن ابن زیاد لے کے آدھے میرے زندان دے وچ علی دا شیعہ حسین دا حب
خبردار مختار سکوی کہہ دے او کو بھی جشن دی دیوار ہے او کو اندر گناؤ ازادارو زنجیرہ جگڑا آیا مختار سکوی دربار دے وچ ہے ابن زیاد دیکھ کے آدھے آج کوئی حسرت ہوئی کوئی خواہش ہوئی میں کو دسا آج اساں خوش ہیں تے کو پوری کرے سا اے مختار سکوی دیکھ کے آدھے ظالمہ میرے دل میں ہکا حسرت ہے کہ مولا حسین دی زیارت تھی بے اے آدھے اگر آج دربار ہی تے کو زیارت کراما اے آدھے شرم نہیں بھی آندا کجا شرابی دا دربار کجا حسین صاحب لولاک ازادارو یہ کیا کیتے اے اپنے تخت پہ بیٹھا حسین دی قسم آخری مکانی جملے پیارے ضرور کرا جتنے ازادار پردادار ماما کھڑی بیٹھے ہو ای ظالم تشت کو ہاتھ بتایا یا تشت رومال چایا حسین کا شیر کھڑا ہے مختار دے ہاتھ پکڑا ای ظالم رومال ہٹایا کہ غریب دے سر نظر آیا جند ہوت کتے اکبر دے بابے دا سر مختار سپیہ دے تلوار چھکنے شوقی تھی رونا لکا کے بھی دا ہاتھ مختار دے مانے پہ آیا سچے نویرہ کیا دا جاگ نہ کرے مدینہ جنگا دی برے رونا لے مختار نہ بچھے نہ بٹھے رو گیا دا کور میں بچا جس گرانا آدھا چاچا مرات رونا نہ سجادا مختار نہ کیتا سار چایا سجاد رونا گیا دا تردار چھے زینب ہائی کریے اگنتا بھر گیا یا نال ہن ہاتھوئی چھے رسیا آدھا چاچا ہاتھ چوتے مڑ کے نہ دیکھے میں ہی کلا نہیں حسین دے بیڑیاں میرے پوپیاں دیاں بیڑیاں یا کڑن ازادارو کجا کوفے دا نجس دربار علی دے دیا ازادارو قاتل ہلدے کھڑن علی دے دیا کوفے زہرا جا آیا کوفے زہرا جا ہو بہرب دیا بے پروایا بہرب دیا بے ہو کھڑی دیکھے ہو ہی کوفے دی ہو بھلی